بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل لا اسألكم عليه اجرا الا المودة في القربى۔ صدق اللہ مولانا العظیم۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا نور من نور اللہ وعلی آلک و صحابک یا امام الانبیاء والمرسلین۔ الصلاة والسلام علیک یا خاتم النبیین وعلی آلک و صحابک یا رحمت للعالمین۔ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے۔ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے۔ چھوڑ کر تیرا طیبہ سے کربل جانا یاد ہے۔ چھوڑ کر طیبہ تیرا کربل میں جانا یاد ہے۔ چھوڑ کر طیبہ تیرا کربل میں جانا یاد ہے۔ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے۔ نسبت تیری ہے قرآن نعت کے چڑھ کے نیزے پر تیرا قرآن سنانا یاد ہے۔ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے۔ چھوڑ کر طیبہ
تیرا کربل میں جانا یاد ہے نہایت ہی واجب القدر سامعین حضرات جیڑی آیت مقدسہ خطبے دے اندر تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اللہ پاک نے ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا میں دین اسلامیہ دا صلہ کوئی اجرت کوئی مال نہیں مانگدا الا المودۃ فی القربا میرے قرابت داراں نال پیار کریا جے سونیا محبوبہ فرما دے دین اسلامیہ دا صلہ اجرت میں کوئی مال و متاع نہیں مانگدا صرف الا المودۃ فی القربا صرف میری اہل بیت میرے خاندان دے نال پیار کریا جے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں عظمت اہل بیت بیان کرنا آج انشاءاللہ آج دی اس بزم دے اندر اسی عظمت اہل بیت اور خصوصاً نواسہ رسول جگر گوشہ بطول حضرت امام علی مقام امام حسین پاک آپ دی شہادت پاک دا تذکرہ بیان کرانگے خوش نصیبو جلد اللہ دے گھر میں تشریف لے کے آؤ اہل بیت نو اللہ نے بڑا مقام عطا فرمایا ہے بڑیاں شانہ نال اہل بیت نو اللہ پاک نے بڑیاں شانہ نال نوازیا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حج دا خطبہ ارشاد فرمایا حضرت زید بن ارقم صحابی رسول آپ فرمانے نے رسول پاک سلطان الانبیاء مدینہ دے والی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حج دا خطبہ ارشاد فرمایا حج ادا کرن تو بعد نبی پاک نے سارے صحابہ نو جمع کر کے خطبہ ارشاد فرمایا کیڑا خطبہ ارشاد فرمایا میرے نبی پاک سلطان الانبیاء رسول کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا صحابہ میں توڑے دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں صحابہ عرض کر دینے آقا یا سیدی یا رسول اللہ آقا کیڑیاں نبی پاک سلطان الانبیاء نے ارشاد فرمایا صحابہ ایک تے کتاب قرآن پاک ہے دوسری میری اہل بیت ہے جیڑا ہے نا دعا دے نال پیار کرے گا میرے حضور فرماندے نے نجات پا جائے گا پھر حضرت ابو ذر غفاری صحابی رسول آپ روایت کر دینے نبی پاک نے فرمایا رسول پاک نے اپنی اہل بیت دی مثال کشتی نوح دی مثال دیندے ہویا نبی پاک نے فرمایا صحابہ میری اہل بیت دی مثال کشتی نوح دی طرح ہے جس طرح نوح علیہ السلام دی کشتی جڑے سوار ہو گئے اور نجات پا گئے میری اہل بیت دی مثال بھی کشتی نوح دی طرح ہے جیڑا میری اہل بیت دے نال پیار کرے گا میرے آقا سلطان الانبیاء مدینہ دے والی کریم آقا نے ارشاد فرمایا اور نجات پا جائے گا اہل بیت دا مقام بیان کرنا اہل بیت دی شان بیان کرنا رسول کائنات دے غلاموں اہل بیت نو اللہ نے ایسا مقام عطا فرمایا جس طرح نبیاں بچ اللہ نے ساڑھے نبی نو اللہ نے مقام عطا فرمایا ساریاں نبیاں بچ ساڑھے نبی نو اللہ نے افضل و اعلیٰ بنا کے بھیجیا جس طرح نبی پاک نو اللہ نے ساریاں نبیاں بچ اعلیٰ بنایا اس طرح جڑے صحابہ میرے نبی پاک نو اللہ نے عطا فرمائے او صحابہ بھی ساریاں نبیاں نہ دیاں صحابہ نالوں افضل و اعلیٰ جیڑا شہر نبی پاک نو عطا فرمایا وہ شہر بھی ساریاں شہران نالوں افضل و اعلیٰ شہر نو بنایا جیڑا زمانہ میرے نبی نو اللہ نے عطا فرمایا قربان جاما او زمانہ ساریاں زمانیاں نالوں افضل و اعلیٰ زمانے
نو بنایا قربان جاواں جس راہ نبی پاک دے نال نسبت کرن والے ہر چیز نو اللہ نے افضل و اعلیٰ بنایا اس طرح خاندان رسول نو بھی خاندان رسول دی نسبت میرے آقا نال ہو گئی سلطان الانبیاء نال ہو گئی اللہ نے نبی دے خاندان نو بھی افضل و اعلیٰ بنا دیتا ہے نبی پاک دے خاندان اللہ نے افضل و اعلیٰ بنا دیتا ہے رسول پاک نے فرمایا ایسے صحابہ جڑا میری اہل بیت دا پیار لے کے دنیا بچوں جائے گا امام الانبیاء مدینے دے والی کریم آقا نے فرمایا اللہ یوں شہید دا درجہ عطا فرمائے گا میرے آقا فرماندے نے جڑا میرے اہل بیت دا پیار لے کے جائے گا اللہ انہوں شہید دا درجہ عطا فرمائے گا نبی پاک دے غلاموں اہل بیت دے نال پیار کرنا اہل بیت دی محبت ایک گھڑی گزارنا سال پر دی اللہ عبادت دا ثواب عطا فرماندا ہے اہل بیت دی محبت گھڑیاں گزارنا آج اسی کی دا ذکر کرنا ہے کوئی عام شخصیت نہیں جگر گوشہ بطول نواسہ رسول حضرت امام علی مقام امام حسین پاک دا ذکر بیان کرنا ہے کون نواسہ رسول جگر گوشہ بطول اللہ نے آپ نو کیسیاں شانہ نہ نوازیا ہے کیسی نسبت آپ نو عطا فرمائی عام سید و شہداء نے میرے آقا دے نواسے نے اے او نواسے نے حسین ابن علی دا میں کی مقام بیان کرا جنہاں نال میرے آقا بھی پیار کر دے لے خود اللہ پاک بھی جنہاں نال پیار کر دے میرے نبی فرما دے نے حسین منی وانا من حسین صحابہ میں حسین وچوں حسین میرے بچوں ہیں سرکار نے فرمایا میں حسین بچوں حسین میرے بچوں ہیں حسین پاک دے نال میرے آقا بڑا پیار فرمایا کر دے سڑ سلطان الانبیاء مدینے دے والی کنا پیار کر دے لے اکثر جدوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ نواسہ رسول جی کر گوشہ بطول لے آنا میرے آقا نے حسین پاک دا گلا چم دیا رہنا اکثر گلا چوم دیا رہنا حسین پاک دا سیدہ فاطمہ پاک نے ویکھنا میرے بابا جان امام الانبیاء جدوں بھی حسین دے نال پیار کر دے نے لاڑ پیار کر دے نے حسین دا گلا چوم دے رہن دے رخسار چومن دی بجائے حسین دا گلا چوم دے رہن دے نے ایک دن سیدہ فاطمہ پاک نبی پاک دی بارگاہ چل کر دیا نے کریم آقا بابا جان میں ویکھیا تسی حسین دے نال پیار کر دے ہو لاڑ پیار کر دیا ہویا حسین دا گلا چوم دے رہن دے ہو اے دے وچ راز کیے نانیاں نو دوتیاں نال پیار ہوندا ہے نانے دوتیاں دے رخسار چوم دے نے تسی گلا چوم دے رہن دے دے وچ وجہ کیے راز کیے میرے آقا دا جملہ سننا نبی پاک نے فرمایا فاطمہ میں حسین دا گلا کیوں نہ چما اے گلا میرے دین واسے کٹیا جائے گا یہ وجہ تو میں فاطمہ حسین دا گلا چومدا رہنا ماں یہ ہے مقام حسین ایک دن نبی پاک نماز پڑھن واسطے جا رہے نے سیدہ کائنات سیدہ فاطمہ اپنی بیٹی دے گھر کولوں رسول پاک گزر دے پئے نے نبی پاک نے روندیاں دی آواز سنی میرے آقا مدینے دے والی رک جاندے نے رسول پاک صلی اللہ علیہ وآلہ
وآلہ وسلم رک جاندے نے کریم آقا سید عالم نے سیدہ کائنات دے گھر جاندے نے کی ویکھ دے نے حسین ابن علی نواسہ رسول روندے پے نے میرے آقا نے فرمایا فاطمہ حسین رونا دیا کر حسین روندا ہے میرا دل دکھدا ہے میرے آقا نے فرمایا فاطمہ حسین رونا دیا کر جدوں حسین روندا ہے میرا دل دکھدا ہے اے ہے مقام نواسہ رسول دا جگر گوشہ بطول دا اے ہے مقام کون امام حسین پاک جو دہکتی ہوئی آگ کے شعلوں پہ سویا وہ حسین جو دہکتی ہوئی آگ کے شعلوں پہ سویا وہ حسین جس نے اپنے بچوں کی دے دی سخاوت وہ حسین تو اپنے جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے اپنے خون سے جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین جس نے اپنے خون سے آدم کو دھویا وہ حسین جس نے ہنس کے پی لیا سارے منا مل کے پڑھ لو فضا گونجائے جس نے ہنس کے پی لیا جس نے ہنس کے پی لیا جام شہادت وہ حسین تو دہکتی ہوئی آگ کے شعلوں پہ سویا وہ حسین کی نواسہ رسول جگر گوشہ بطول دا میں مقام بیان کران ایک دن نبی پاک مدینے دے والی پہ نماز پڑھ دینے سرکار نماز پڑھ دے پہنے نواسہ رسول جگر گوشہ بطول آ جان دینے نبی پاک سلطان الانبیاء مدینے دے والی دے کندیاں دے سوار ہو جان دینے نبی پاک نے سجدہ سرکار سجدے وجنے حضرت حسین ابن علی امام حسین پاک نبی پاک دیاں کندیاں تے سوار ہو جاندے نے اللہ نے جبریل حکم فرمایا اے جبریل میرے سونے دی بارگاہ چلا جا میرا جا کے سونے نو پیغام دے سونےاں سر سجدیوں نہیں اٹھانا اپنے سجدے نو لمیاں کر دیو تسبیحاں لمیاں کر دیو تسبیحاں پڑھو نبی پاک دی بارگاہ جا کے میرا پیغام دے جبریل علیہ السلام نبی پاک دی بارگاہ چاندے نے حضور نے حضور دی بارگاہ چاہ کے جبریل علیہ السلام نبی پاک دی بارگاہ چاہ کے عرض کر دینے سونےاں میں اللہ دا پیغام لے کے آیا سونےاں سارے سجدیوں نہیں اٹھانا آپ دیاں کندیاں تے نواسہ رسول جگر گوشہ بطول حضرت امام حسین پاک آپ سوار نے جدو نواسہ رسول جگر گوشہ بطول حضرت امام حسین پاک آپ خود با خود نیچے اترنگے پھر سونےاں سر سجدے اٹھانا ہے
اے ہے مقام نواز رسول دا، اے ہے جگر گوش بطول دا مقام امام حسین پاک دا، اے ہے مقام۔ ایک دن مدینے دے والی چ حضرت امام حسین پاک اور نبی پاک سلطان الانبیاء دے جگر گوشا نبی پاک دے لتے جگر بیٹے حضرت سیدنا ابراہیم دوویں شہزادے نبی پاک دی گود وچ نے سرکار دوواں شہزادیاں نال پیار کر دینے لاڑ پیار کر دینے نبی پاک دوواں شہزادیاں دے نال اللہ پاک نے ویکھیا اللہ پاک نے جبریل نو حکم فرمایا میرے سونے دی بارگاہ چلا جا جا کے میرا پیغام دے سونے اینا دوواں شہزادیاں چوں اللہ ایک شہزادے نو اپنے کول واپس بلانا چاہ رہا ہے۔ نبی پاک دی بارگاہ جبریل آندے نے آکے سونے دی بارگاہ چلا دا پیغام فرمانے نے نبی پاک دی بارگاہ چا کے اللہ دا پیغام سنا دینے سونے آئے اللہ دا پیغام میں اے دڑے دوویں شہزادے آپ دی بارگاہ چنے حضرت ابراہیم آپ دا لگتے جگر بیٹا اور نواز رسول جگر گوش بطول امام حسین پاک اینا دوواں شہزادیاں چوں ایک شہزادے نو اللہ اپنے کول واپس بلا رہا ہے۔ میرے نبی دا حسین دے نال پیار ویکھنا حسین دے نال مدینے دے والی کس طرح پیار کر دینے نبی پاک نے فرمایا جبریل کیڑے شہزادے نو اللہ اپنے کول واپس بلانا چاہ رہا ہے جبریل کر دینے سونے اے فیصلہ اللہ نے آپ کے رکھے آئے میرے نبی نو حسین دے نال پیار ویکھنا حسین ابن علی نال مدینے دے والی کس طرح پیار کر دینے کس طرح محبت کر دینے نبی پاک نے فرمایا جبریل میں اپنے لگتے جگر ابراہیم دے واپسی دا اعلان کرنا ہوں 3 دن تو بعد میرے آقا دا لگتے جگر بیٹا حضرت ابراہیم آپ دا انتقال ہو جاندیا وصال کر جاندے نے پھر جدوں بعد میں جدوں بھی صحابہ دی محفل بچ حسین ابن علی نے آنا میرے نبی نے فرمانا اے صحابہ اے او میرا نواسا یار آئے جدے تو میں اپنا لگتے جگر بیٹا قربان کیتا ہے۔ اے ہے مقام حسین ابن علی دا کون حسین ابن علی نہ پوچھ کیسے کوئی شاہ مشرقین بنا کنج بنے حسین ابن علی نہ پوچھ کیسے کوئی شاہ مشرقین بنا علی کا خون لو آپ رسول شیر بطول ملے ہیں جب یہ انا سے تو حسین بنا یہ ہے حسین ابن علی یار امام حسین پاک دا میں مقام بیان کرنا رواں کئی جمعہ دا بعد حسین ابن علی دا ذکر ختم نہیں ہو سکتا اللہ نے حسین ابن علی نو ایسا مقام عطا فرمایا ہے ایسی شان نال نوازیا ہے حسین ابن علی نو حاکم وقت خراسان دا حاکم ویکھنا حسین ابن علی دا مقام آپ دی شان ویکھنا خراسان دا حاکم بیان کر دے فوت ہو گیا کسی نے خواب وچ ویکھیا پوچھے اللہ نے تیرے نال کیسا سلوک کیتا خراسان دا حاکم فوت ہو گیا کسی نے پوچھا ہے حاکم اللہ نے تیرے نال کیسا سلوک کیتا کیسا معاملہ فرمایا انہوں نے کیا حسین ابن علی دا صدقہ اللہ نے میری بخشش و مغفرت فرما دیتی ہے
انہاں کیا کس طرح بخش جو مغفرت ہوئی ہے تیری اللہ نے تینوں کس طرح بخشیا ایک استعدادی وجہ تو انہوں نے کیا ایک دن میں نواز شاہ رسول جگر گوشہ بطول دا ذکر حسین کردہ پیاسا میں حسین ابن علی دا ذکر سوندہ پیاسا سون دیا میں کیا یا حسین ابن علی کاش میں بھی کربلا بچ تیرے نال ہوندا تیرا ساتھی ہوندا تیری خدمت گزاری کردہ میں جملے بولدا پیاسا میری آنکھاں چو ہنجو چل پہ آنسو نکل آئے اللہ نے اونا آنسوان دا صدقہ میری بخش و مغفرت فرما دیتی ہے اے ہے حسین ابن علی نواز رسول جگر گو شیبت الحسین ابن علی دا اے ہے مقام نبی پاک دے کرانے دی شان بیان کرنا اہل بیت دا مقام بیان کرنا رسول پاک دے خاندان دا مقام بیان کرنا میرے نبی نے اپنے شہزادیاں نو اپنے قریب بلایا کنانو بلایا حضرت امام حسن اور امام حسین دو شہزادیاں نو اپنے قریب لا کے اپنے قریب کھڑیاں کر کے میرے نبی نے انہاں شہزادیاں دا بازو پکڑیا بازو پکڑ کے مدینے دے والی فرمان دے نے ایسے خوابا جڑا اینا دوہاں شہزادیاں نال پیار کرے گا اینا دے والدین نال پیار کرے گا مجھ مصطفیٰ نال پیار کرے گا اور جنت وچ میرے نال اس رائے ہوئے گا میرے نبی فرمان دینے اور جنت وچ میرے نال اس طرح ہوئے گا اہل بیت دا مقام بیان کرنا اعلیٰ حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان فاضل بریلی شریف آپ دے بیٹے مصطفیٰ رضا خان رحمت اللہ علیہ آپ دا ایک مرید سی او دا ایک دوست او دا عقیدہ ٹھیک نہیں سی دوسرے عقیدے والا سی او دوست نے اپنے دوسرے دوست نو کیا میں تینوں اپنے مرید اپنے پیر و مرشد مصطفیٰ رضا خان صاحب دے نال بلانا چاہنا وا اونا نال میں تیری ملاقات کراوا آ تو میرے پیر نو مل او جڑا دوسرے عقیدے والا دوست ہے انہیں کیا میں تیرے پیر دے نال ملان گا میں اونا نو یہ سوال کرنے نے اونا نو سوال نہیں آنگے تیرا پیر ڈاواں ڈول ہو جائے گا اونا نو سوال نہیں آئے گا انہیں کیا جڑا سوال کرنا ہے مصطفیٰ رضا خان اعلیٰ حضرت فاضل بریلی دے بیٹے لگتے جگر دا مرید کہندا جیڑا سوال کرے گا میرا پیر او سوالان دا جواب دے گا جیڑا مردی سوال کر لویں اعلیٰ حضرت دے لگتے جگر دا مرید اپنے دوست نو لے کے مصطفیٰ رضا خان آپ دے بیٹے کو لے کے آگے اپنے پیر و مرشدی بارگاہ لے کے آیا ویکھنا اہل بیت دا مقام اہل بیت دی شان ویکھنا آپ دا مقام ویکھنا آکے مل دے کہندہ حضور میں آپ نے سوال کرنا ہے آپ نے فرمایا جڑا سوال کرنا ہے کر انہیں کیا حضور میں نوے دسو نبی دیاں بیٹیاں کنیاں نے انہاں دا نام نامی اس میں گرامی کیے اعلیٰ حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان فاضل بریلی شریف آپ دے لگتے جگر بیٹے آپ نے فرمایا رکو میں اندروں ہو کے آنا وا جدو آپ اندر چلے گئے نے وہ دوسرے عقیدے والا دوست وہ اپنے دوسرے دوست نو کہندا اعلیٰ حضرت عظیم البرکت فاضل بریلوی دے لگتے جگر دا مرید وہ دوست کہندا میں تینوں پہلے ہی دسیا سی تیرا پیر داواں ڈول ہو جائے گا ہن تیرا پیر اندر چلا گیا ہے کتاب ویکھن واسطے اندر چلا گیا میرے سوال دا جواب نہیں آیا ویکھنا اعلیٰ حضرت فاضل بریلی دے مرید آپ دے لگتے جگر دا اہل بیت دا ادب ویکھنا اعلیٰ حضرت نے اپنے شہزادیاں نو اہل بیت دا ادب کس طرح سکھایا ہے اہل بیت دا ادب کس طرح سکھایا اہل بیت دے نال اس طرح پیار کری دے اپنے شہزادیاں نو دسیا ہے تھوڑی دیر تو بعد اعلیٰ حضرت دے لگتے جگر حضرت امام مصطفیٰ رضا خان فاضل بریلی
بریلوی شریف آپ آدھے نے اپنے سر دی ماما شریف سفید رنگ دا اپنے بنے آئے آپ وضو کر کے آپ آ رہے نے آپ دی تاڑی مبارک جو پانی دے قطرے زمین سے گردے پے نے آپ نے آدھیاں نال فرمایا دوستا میں اندروں کتاب ویکھن واسطے نہیں سی گیا میرے باپ اعلیٰ حضرت فاضل بریلوی نے سانو اے تعلیم دیتی ہے جدوں بھی نبی دیاں بیٹیاں دا نام لینا ہے بے وضو نہیں وضو کر کے لینا ہے ساڑھے باپ نے سانو اے تربیت دیتی ہے جدوں بھی اہل بیدیاں شہزادیاں دا نام لینا ہے شہزادیاں دا نام لینا نبی دیاں بیٹیاں دا نام لینا ہے بے وضو نہیں وضو کر کے لینا ہے میں اندر وضو کرن واسطے چلا گیا سی سن نبی پاک دیاں بیٹیاں دا نام نبی پاک دیاں 4 بیٹیاں نے حضرت زینب حضرت ام کلثوم حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ چوتھی بیٹی دا نام جیڑی بیٹی نا نبی پاک بڑا پیار کر دے لے سیدہ فاطمہ سلام اللہ علیہ اے 4 بیٹیاں نے 4 انہاں دے نام نے اے ہے اعلیٰ حضرت عظیم البرکت فاضل بریلی شریف نے اپنے شہزادیاں نو دسیا ہے اہل بیت شہزادیاں دے نال انہاں دا ادب کس طرح کرنا ہے انہاں دا ادب کس طرح کرنا ہے شہزادے اور شہزادیاں دا یا الحمدللہ اللہ نے سانو ایسا عقیدہ عطا فرمایا ہے اسی اہل بیت دے غلام اسی صحابہ دے بھی غلام اہل بیت بھی غلام نبی دے ہر نسبت دا ادب کرن والے ساڑھا تے عقیدہ جدا پنجتن لال پیار نہیں جدا پنجتن لال پیار نہیں ہوتے کلمے دا اعتبار لگی جڑا سب یاراں دا یار نہیں جڑا سب یاراں دا یار نہیں وہ جنت دا حق دار لگی لکھ نفل نمازاں پڑھ پاویں لاکھ لمحے سجدے کرواویں جے دشمن آلے رسول دائیں تیرا بیڑا ہونا پار لگی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہر نسبت دا حیا کرو سرکار دے خاندان دا بھی ادب کرو اصحاب رسول دا بھی ادب کرو الحمدللہ اللہ نے سانو ایسا عقیدہ عطا فرمایا ہے اسی نبی پاک دی ہر نسبت دے نال پیار کرن والے ہیں ادب کرن والے ہیں اصحاب رسول دا دین آوے اسیوں بھی منانے ہیں اہل بیت ایام دین آن اسیوں بھی منانے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا دین مبارک 12 ربیع الاول شریف آوے اسی او بھی منانے ہیں الحمدللہ سی ہر نسبت دا حیا کرن والے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں اہل بیت دا کی مقام بیان کراں کی شانہ بیان کراں حسین ابن علی دا کی مقام بیان کراں نبی پاک فرمانے نے میرے نواسے حضرت امام حسین ابن علی دا مقام بیان کر دیا ہویا مدینے دے والی نے ارشاد فرمایا صحابہ میرے شہزادے حسنین کریمین جنتی نوجوانہ دے سردار نبی پاک نے فرمایا سرکار فرمانے جڑا میرے شہزادے نال پیار کرے گا
اور جیڑا میری شہزادیاں پیار کرے گا اہل بیت دے نال پیار کرے گا جنت وچ میرے نال ہوئے گا نواسہ رسول جگر گوشہ بطول حضرت امام حسین پاک آپ نے نا آپ دی شہادت دیاں خبراں بچپن چی مشہور ہو چکیاں سی نبی پاک جو غلاموں جدوں حضرت امیر معاویہ صحابی رسول آپ دی وفات تو بعد جدوں یزید نے اقتدار نو سنبھالیا یزید دا کردار ٹھیک نہیں سی او دا کردار صدیقی کردار نہیں سی فاروقی کردار نہیں سی عثمانی حیدری کردار نہیں سی حضرت حسین ابن علی امام پاک نے جدوں ویکھیا یزید دا کردار ٹھیک نہیں امام حسین پاک نے نا یزید دی بیعت تو صاف انکار کر دیتا آپ نے فرمایا میں یزید دی بیعت نہیں کرانگا امام حسین پاک نے مدینہ شریف دیاں پاک فضاواں نو چھوڑیا آپ مکہ شریف تشریف لے کے آندے نے نبی پاک دے غلاموں حاجی حج کرن واسطے آ رہے نے حسین ابن علی تیری شان تو قربان جاواں آپ نے حج بھی نہیں کیتا کیوں دینی اسلام سے مشکل ویلا آ گیا ہے یزید اقتدار بچ آ گیا ہے اگر حسین آج حج کر لے گا حالات ٹھیک نہیں ہے حسین ابن علی دی شان تو قربان جاواں آپ نے مکہ شریف دیاں بھی پاک فضاواں نو سلام کیا آپ کوفے آ جاندے نے حسین ابن علی نبی پاک دے غلاموں حضرت امام حسین پاک اپنے شہزادیاں اے مختصر جیا اہل بیت دا قافلہ مختصر جیا امام حسین پاک دی قیادت آپ مکہ شریف مدینہ شریف تو مکہ شریف تو آپ کوفے وال میدان کربلا وال جاندہ امام پاک نے ارادہ بنایا سفر شروع کر دیتا امام پاک نو راستے اپنے ویر حضرت مسلم بن چاچا زاد بھائی حضرت امام مسلم بن عقیل آپ اور آپ دیاں بچیاں دی شہادت دی بھی آپ نو خبر ملی حسین ابن علی آپ نو بڑیاں کوفے والوں آن والیاں نے روکیا اے امام کوفے نہ جاؤ کوفے والے لوگ اچھے نہیں کوفے والے لوگ اچھے نہیں اے بے وفا لوگ نے امام حسین پاک دی شان تو قربان جاواں آپ نے فرمایا میرے جڑے حق دی راہ وال میرے قدم اٹھ چکے نے آپ نے فرمایا اے قدم واپس نہیں آنے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ حسینیت زندہ آباد یزیدیت زندہ آباد حسین ابن علی آپ دا مقام نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں حسین پاک نو اللہ نے کیسا مقام عطا فرمایا آپ نے مدینہ شریف دیاں پاک فضاواں نو بھی سلام آخری سلام کیتا حسین ابن علی نے امام حسین پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں آپ نو بڑیاں صحابہ نے روکیا کوفے والوں آن والے نے روکیا اے حسین تسی واپس چلے جاؤ کوفے والے لوگ اچھے نہیں امام حسین پاک نے فرمایا جیڑے قدم میرے حق دی طرف اٹھ چکے نے اے واپس نہیں آ سکتے امام حسین پاک نو راہ سے جاپنے ویر حضرت مسلم بن عقیل دی خبر بھی مل دیئے
آپ نو شہید کر دیتا گیا ہے امام پاک نو رات سے اپنے ویر مسلم بن عقیل دی خبر بھی مل دی ہے آپ نو شہید کر دیتا گیا ہے آپ دیاں شہزادیاں نو بھی شہید کر دیتا گیا ہے امام پاک نے اپنا سفر جاری و ساری رکھیا امام پاک واپس نہیں آندے امام حسین پاک 2 محرم نو امام پاک دا قافلہ میدان کربلا وچ پہنچ دائے میرے امام نے فرمایا ہے کیڑا میدان ہے امام پاک دی بارگاہ عرض کر دینے ساتھی چٹھیل میدان ہے میدان کربلا ہے میرے امام نے فرمایا ڈیرے لگا دیو یہ میری آخری آرام گاہ ہے امام پاک نے ڈیرے لگا دیتے نے خیمے لگ جاندے نے 2 محرم بھی گزر جان دیئے 3 محرم بھی گزر جان دیئے 4 محرم بھی گزر جان دیئے 5 محرم بھی گزر جان دیئے 7 محرم تک یزیدیاں والو امام پاک نو خاتاں دینے یا امام یا تے یزیدی بیعت کر لو یا تے جنگ کرن واسے تیار ہو جاؤ میرے امام نے فرمایا اگر میں یزید لائن دی بیعت کرنی ہوں دی اپنے نانا جان دا شہر سونا مدینہ نہ چھوڑنا ہی ہوں دا اگر میں اپنے نانا جان دا شہر نہ چھوڑنا ہی ہوں دا اگر میں یزید دی بیعت کرنی ہوں دی مکہ شریف دیاں فضامانوں بھی میں سلام نہ آخری سلام نہ کردہ میں اگر یزید دی بیعت کرنی ہوں دی امام پاک نے فرمایا میں یزید دی بیعت نہیں کرانگا میں اپنے بچیاں نو دین اسلام دی خاطر قربان کر دیاں گا اپنے ساتھیاں نو قربان کر دیواں گا میں یزید دی بیعت نہیں کرنی 7 محرم نو امام پاک دے پانی بند کر دیتا اہل بیت دیاں شہزادیاں دے پانی بند کر دیتا یزید دی پانی پی رہے نے چرند پرند پانی پی رہے نے ہو دے کوثر دے والیاں دے پانی بند کر دیتا نبی پاک دے خاندان دے 7 محرم نو پانی بند کر دیتا 7 محرم بھی گزر گئی 8 محرم بھی گزر جان دیئے 9 محرم بھی گزر گئی 10 دی رات آ جان دیئے میری امام نے فرمایا اے علی اکبر ساریاں ساتھیاں نو میرے خیمے جو جمع کرو ساریاں ساتھیاں نو بلاو میرے امام نے فرمایا ساریاں ساتھیاں نو ایک جگہ گھٹا کیتا جائے میں انہاں نو خطبہ انشاءاللہ خطبہ بیان کرنا چاہنا ہوں میرے نبی دے غلاموں شہزادہ رسول جگر گوش بطول امام علی مقام دے سارے ساتھی آ جاندے نے امام پاک دی بارگاہ جائے نے امام حسین پاک نے ایک خطبہ ارشاد فرمایا کیڑا خطبہ ارشاد فرمایا امام پاک فرما دینے ساتھی ہو میں نہیں چاہتا میرے سامنے توڑے بچے یتیم ہو جان توڑیاں بیویاں بیوائے ہو جان میں دونوں پیار دے نال رضامندی دے نال واپس جان دی اجازت دینا ماں تسی واپس چلے جاؤ بڑھا صحابی حبیب ابن مظاہر آپ بھی تشریف فرمانے میرے امام نے فرمایا اے علی اکبر چراغ نو بجا دیتا جائے چراغ نو علی اکبر بجا دینے شہزادہ علی اکبر نے جدوں چراغ نو بجایا تھوڑی دیر تو بعد امام نے فرمایا چراغ نو جلایا جائے دوبارہ جدوں چراغ نو روشن کیتا جاندہ ہے امام دا کوئی ساتھی اٹھیا نہیں اپنی جگہ تو کوئی ساتھی اٹھیا نہیں امام دیاں ساتھیاں کی پیغام دیتا جس رخ دیکھے آرام کریے جس رخ دیکھے آرام کریے سکھ جائے تے اس نو کٹیے نا جے پانڈ پیار دی چک لئیے پار لگے تے اس نو سٹھیے نا جے کر ملن یار دے مینے چولی پا لئیے پنجاں سٹیے نا
جے کر یار دے نام دی ملے سلی جے کر یار دے نام دی ملے سلی چوٹا لے لئے پیچھاں گھٹیے نا امام پاک دی بارگاہ ساتھی بیٹھے نہیں کوئی ساتھی اپنی جگہ تو اٹھیا نہیں سارے ساتھی بیٹھے نہیں حبیب ابن مظاہر صحابی رسول ہاتھ جوڑ کے عرض کر دے رہے یا امام میں تیرا مقام ویکھیا ہے میں نبی پاک دی بارگاہ تیرا مقام ویکھیا ہے حسین میں تیرا مقام ویکھیا حسین تیری خاطر نبی پاک خطبیانو سرکار خطبہ چھوڑ دیا کر دے سن سجدیاں نو لمیا کر دے دے سن تینو اپنے کندیاں تے رسول پاک سوار کر کے پورے مدینہ شریف دی سیر فرمایا کر دے سن اے حسین ابن علی میں تیرا مقام ویکھیا ہے میں تیرا مقام ویکھیا آج اسی جان چڑھا کے چلے گئے واپس کانو نبی پاک دی بارگاہ میں کی جواب دیواں گا یہ تو میرے آقا مدینے دے والی نے مینوں فرمایا اے حبیب ابن مظاہر تینوں تے حسین دا مقام دا پتا سی تو کیوں جان چھڑا کے چلا گیا میری اہل بیت تے مشکل ویلا آیا تو جان چھڑا کے چلا گیا حسین ابن علی اسی واپس نہیں جاواں گے اسی تیرے نال ہی قربان ہونا ہے میرے امام دے ساتھی واپس نہیں جان دے امام پاک نے فرمایا ساتھیوں اپنے خیمیاں چلے جاؤ امام نے ساتھی اپنے خیمیاں چلے جانے نے نبی پاک دے غلاموں 10 محرم دا جنوں دن سورج طلوع ہوندا ہے رسول پاک دے غلاموں اہل بیت دے شہزادے ہاں تے جدوں سورج طلوع ہوندا ہے امام پاک دے ول پیغام آیا حسین یا تے یزید دی بیعت کر لو یا تے جنگ کرن واسطے تیار ہو جاؤ امام پاک نے فرمایا میں یزید دی بیعت نہیں کرنی جنگ واسطے تیار ہاں میرے نبی دے غلاموں جنگ شروع ہو گئی ہے میدان کربلا وچ سب تو پہلے نبی پاک دے غلام نبی پاک دے لتے جگر سرکار دے نواز شہ رسول جگر گوشہ بطول دیاں قدماں تو حضرت حر نے اپنی جان نشاور کی تھی جانو قربان کیتا پھر حضرت قلبی جانے نے پھر حضرت عبداللہ جانے نے پھر حضرت ابو بکر بن علی جانے نے حضرت عمر بن علی جانے نے پھر عثمان بن علی جانے نے جامع شہادت نوش کر جانے نے امام دے ساتھی سارے جامع شہادت نوش کر جانے نے نبی پاک دے غلاموں پھر اہل بیت دیاں شہزادیاں دی واری آ گئی نبی پاک دیاں شہزادیاں دی سرکار دے نواسیاں دی واری آ گئی کنہ دی واری آئی ہے خاندان رسول تے چشم و چراغ دیاں آپ دیاں واریاں آ گئیاں نے کدی حضرت عباس لمبردار جانے نے آپ بھی اپنے بازو حضرت سکینہ دی پیاس بجان دی خاطر اپنے بازو قلم کروا جانے نے آپ بھی جامع شہادت نوش کر جانے نے پھر امام دا شہزادہ حضرت امام علی اکبر آپ بھی جامع شہادت نوش کر جانے نے پھر امام دے ننے شہزادے علی اصغر آپ بھی جامع شہادت نوش کر جانے نے پھر امام دے ویر حضرت امام حسن دی تصویر حضرت امام قاسم آندے نے امام حسین پاک دی بارگاہ آ کے عرض کر دے نے چاچو جان میں بھی اس میدان وال جانا چاہنا ہاں اپنی جان دین اسلام دی خاطر قربان کرنا چاہنا ہاں میرے امام نے فرمایا اے قاسم میں تینوں اجازت نہیں دیواں گا جدوں مینوں اپنے ویر دی یاد آندی ہے مینوں اپنے ویر حسن دی یاد آندی ہے
میں تینوں ویکھ لینا میرے دل نو سکون مل جاندا ہے اے قاسم میں تینوں اجازت نہیں دیواں گا حضرت امام قاسم اجازت اصرار کردے پئے نے کدی اپنے پھوپھی جان سیدہ زینب نو عرض کردے نے چاچو جان میری سفارش کرو حضرت امام قاسم نو حضرت امام حسین پاک نے اجازت عطا فرمائی امام قاسم نے ایک کاغذ دا ٹکڑا امام حسین پاک نو پیش کیتا یا امام اے ٹکڑے نو پڑھو امام حسین پاک نے جدو ٹکڑے کاغذ دے ٹکڑے نو کھولیا کی لکھیا اس وچ امام حسین پاک نو حضرت امام حسن پاک نے فرمایا ہے یا حسین جدو آپ تے کربل جیسا مشکل وقت آوے میرے بیٹے قاسم دی قربانی نو بھی قبول کر لینا اونا دی قربانی نو بھی قبول کر لینا میری امام نے جدو اپنے ویر حضرت امام حسن دائے پیغام پڑھیا امام پاک رو لگ پہنے نے امام پاک نے امام قاسم اپنے ویر دی نشانی نو سینے نہ لگایا آپ رو لگ پہنے نے یا شہزادیاں امام قاسم نو امام پاک نے اجازت عطا فرمائی امام قاسم بھی جوان مردی دے نال دشمن دا مقابلہ کر دے پئے نے ارزق جڑا بڑا مشہور اس وقت دا پلوان ہویا کردا سے امام پاک نے امام قاسم نے انہوں بھی واصل جہنم کیتا نالو دیاں 4 بیٹیاں بھی امام قاسم نے آپ نے ایسی جوان مردی دے نال مقابلہ کیتا چاروں بیٹیاں اور ارزق نو واصل جہنم کر دیتا ہے امام پاک دے شہزادے اہل بیت دے شہزادے پیاسے نے 3 دن دے ترہائے سید ہویاں خشک زبانہ 3 دن دے ترہائے سید ہویاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دیتیاں میرے غازی شیر جوانا میرے امام دے شہزادے بھی پیاسے قربان ہو گئے نے امام قاسم بھی پیاسے جام شہادت نوش کر جانے نے پھر امام پاک امام حسین پاک نے اپنی مختصر تیاری کی دی میں بھی دین اسلام دی خاطر دین اسلام دی آن دی خاطر میں بھی اپنی جانوں قربان کراں امام پاک نے مختصر تیاری کی دی میرے امام نے امام پاک مختصر تیاری کر کے امام زین العابدین دے خیمے جانے نے امام پاک نے کی ویکھیا حضرت امام زین العابدین آپ اٹھن دی تیاری کر رہے ہیں امام حسین پاک نے فرمایا بیٹا کدھر جان دی تیاری کر رہے ہیں امام زین العابدین ہاتھ جوڑ کے عرض کر دینے بابا جان میں بھی اس میدان وال جان دی تیاری کر رہا ہوں جدھر میرے ویر قاسم چلے گئے علی اکبر چلے گئے علی اصغر چلے گئے چاچو جان عباس لمبردار چلے گئے چاچو جان میں بھی اس میدان وال جان دی تیاری کر رہا ہوں نبی پاک دے غلاموں امام حسین پاک نے فرمایا اے میرے بیٹا زین العابدین میری دعائے تو زندہ سلامت رویں اینا بیبیاں دے پردے دا خیال رکھی اینا دے پردے دا خیال رکھی اینا نو حفاظت دے نال نانا جان دی بارگاہ لے جاویں نانا جان دی بارگاہ جا کے میرا سلام عرض کری سلام عرض کرن دو بعد نانا جان دی بارگاہ عرض کری نانا جان رلیاں ریت وچ بوٹیاں پیر شبیر دیاں رلیاں ریت وچ بوٹیاں پیر شبیر دیاں پر حق وچ باطل نہیں ملون دیتا نانا پاک دی
پاک دستار تے ماسا داغ حسین نہیں آن دیتا امام پاک نے اپنے حضرت اپنے شہزادے حضرت زین العابدین آپ اے پیغام دے کہ امام پاک سواری تے تشریف فرماؤں لگ دے نے امام پاک سواری تے تشریف فرماؤں لگ دے نے امام سواری تے بیٹھ دے نے امام نو ایک خیال آیا جس خیال نے امام نو ہلا دیتا وہ خیال کیڑا سی جدوں معراج نبی نو ہویا جدوں معراج نبی نو ہویا جبرائیل براق تھمایا جدوں علی والخیبر چلے جدوں علی والخیبر چلے نبی پاک آپ چڑھایا اج کوئی نہیں رہ گیا واگاں پکڑن والا جدوں وار حسین دا آیا امام پاک اپنی سواری نو چلن دا حکم عطا فرما دے نے چلن دا حکم دے نے میرے امام دی سواری چل دی نہیں امام نے آسمانہ وال نظرہ اٹھائیاں میری امام نے آسمانہ وال نظرہ اٹھا کے میرے امام نے اللہ پاک دی بارگاہ عرض کی تھی یا رب العالمین میرے ساتھی گئے نے سواریاں رکیاں نہیں میرے ویر گئے نے سواریاں رکیاں نہیں میرے شہزادے امام علی اکبر گئے نے قاسم میرا شہزادہ گیا ہے علی اصغر شہزادہ گیا ہے سواریاں رکیاں نہیں میرے امام نے فرمایا یا رب العالمین امتحان وچ کوئی کمی رہ گئی ہے آج میری واری آ گئی ہے سواری چلن دا نام نہیں لے رہے میرے امام دی سواری سمجھدار تھی انہیں اپنے گردن ہلایا گردن اٹھا کے امام پاک کو جواب دے دیئے میں کتنے چلنا میرے قدمہ بچی سکینہ بیٹھی ہے میرے امام نے جدوں تھلے نظر کی تھی امام نے ویکھیا سیدہ سکینہ نے اپنیاں ننیاں منیاں باواں دے نال سواری دے اگلیاں قدماں نو ٹوٹ کے جفی پائی ہوئی ہے میرے امام سواری تو زمین تے اتر دے نے میرے امام نے فرمایا اے سکینہ ہن میری واری سواری روک لئیے تیرے ویر علی اصغر گئے نے تیرے ویر علی اکبر گئے نے قاسم تیرا ویر گیا ہے سواریاں دے راہ نہیں روکے ان میری واری سواری دا راہ روکے بہ گئی ہے میرے امام دی بیٹی نے عرض کی دی اے بابا جان تسی بھی اس میدان وال جا رہے ہو جس میدان والوں کوئی واپس نہیں آیا میرے چاچو عباس واپس نہیں آئے میرے ویر واپس نہیں آئے آپ دے ساتھی واپس نہیں آئے اے ابو جان تسی بھی اس میدان وال جان دی تیاری کر رہے ہو میرے امام نے فرمایا بیٹی صبر کرو صابراں دی اولاد ہو سیدہ سکینہ عرض کر دیا نے بابا جان تسی اس میدان وال جا رہے ہو جدوں کوئی واپس نہیں آیا تسی چلے جاؤ گے میں یتیم ہو جاواں گی میرے امام دی بارگاہ چل کر دیا نے میں اپنے بابا جان لباں گی تلاش کراں گی میں کینوں بابا کہہ کے پکاراں گی میرے امام نے اپنی بیٹی دے نال لاڑ پیار کیتا امام پاک نے فرمایا پھوپھی جان سیدہ زینب توڑا خیال رکھن گیاں میرے امام بیٹی نو دلاسا دے کے آپ سواری نو دڑان دے نے دشمن دے سامنے جان دے نے دشمن نو
بجا کے آپ فرماندے نے اے یزیدیو کوفیو اکھاں کھول کے ویکھو میں کون میں او حسین جیدی خاطر نبی پاک اپنا ممبر چھوڑ دیا کرتے سن میں او حسین جنہوں نبی پاک اپنے کندیاں تے سوار کر کے مدینہ شریف دی سیر فرمایا کرتے سن جنہ دی خاطر میں او حسین سجدیاں نو حضور لمحہ فرما دیا کرتے سن میں او حسین جیدے نال حسین دے نال نبی پاک نے بڑا پیار کیتا ہے اے یزیدیو کوفیو کی دے خون دے پیاسے بن کے بیٹھے ہو میں او حسین کی دے خاطر نبی پاک نے اپنا خطبہ چھوڑیا انہاں یزیدیاں دے امام دی تقریر دا کوئی اثر نہ ہویا امام پاک نو ابن سنان نے تی چلایا امام دیاں کنیاں پاکاں کولو امام نو جنگ دی دعوت دے جاندا ہے امام پاک نے پھر حیدری تلوار ایسی برسائی ظالم دے ٹکڑے ٹکڑے کر دیتے قربان جاواں میرے امام دی شان تو امام نے اپنے شہزادیاں دیاں لاشاں تو کہ امام گھبرائے نہیں امام پیاسے نے امام دی شان تو قربان جاواں پرواہ حسین ہاتھ اٹھا کے امام حسین پاک دی جوان مردی نو آپ دی بہادری نو ہاتھ اٹھا کے مرد دی جامع مسجد محبوب تشریف فرماؤ پیغام دے وہ امام حسین پاک دی جوان مردی نو سلام پیش کرو واہ حسین ہاتھ اٹھاؤ پرواہ حسین واہ حسین امام دے حوصلے تو قربان جاواں یار بڑے بڑے گھبرا جاندے نے اج کسے دا جوان شہزادہ فوت ہو جائے بڑے بڑے باپ انہاں دے دینی توازن کھو بیندے نے باپ قربان جاواں حسین ابن علی تیرے مقام تو تیرے حوصلے تو قربان جاواں اپنے ساتھیاں نو قربان کر دیتا امام نے اپنے شہزادیاں نو قربان کر دیتا امام اپنی جان دا نذرانہ بھی پیش کرنا چاہ رہے امام گھبرائے نہیں امام کیوں نہیں گھبرائے امام نے دین دی خاطر اپنے شہزادیاں نو قربان کر دیتا کیوں نہیں گھبرائے امام دا جذبہ کی سی ایو شرط سی نانے دا دین رہ جائے شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پاویں چوک حسین دی اج نانے دا زندہ اسلام رہ جائے امام پاک آپ نے یزیدیاں دا خوب مقابلہ کیتا یزیدی سپاہ سالار کہندا ہے ساڈا اے جذبہ طریقہ غلط ہو گیا ہے میں تے سمجھدا سا حسین بڑیاں دناں دا پیاسا ہے حسین دا مقابلہ آسان ہوئے گا پر میں علی دے شیر دی تلوار ویکھ کے انہاں دا مقابلہ ویکھ کے میں حیران رہ گیا ہاں اگر کلے کلے جاندے رہے پھر سانو میدان چھڑ کے نسنا پہ جاوے گا سارے اکٹھے ہو کے حملہ کر دے وہ نبی پاک دے غلام انہاں نے ایک چال چلی توکھے دا وار انہیں کیا امام حسین پاک تے توکھے دا وار کیتا جائے کیڑا توکھے دا وار کیتا توکھے دا وارے کیتا اے حسین او ویکھو حسین دی بہن زینب خیمیاں وچوں اپنے ویر حسین ابن علی دا حال ویکھن واسطے باہر آ گئی ہے جدوں امام حسین پاک نے اے ویکھیا کس ماں دی تھی جس ماں دا پردہ ایسا پردہ سی ایک دفعہ اچانک ہوا دے نال دوپٹہ سر گیا آسمانی سورج حیا دا مارا چڑھیا نہیں او ماں دی تھی سیدہ زینب امام پاک نے جدوں ویکھیا غیرت و حیرت دی نظر نال امام نے ویکھیا امام
امام نے انہوں نے نشانہ بن کے تیر چلایا، انہوں نے نشانہ بن کے تیر چلایا امام تے انہوں نے حملہ کر دیتا۔ امام پاک سواری تو نیچے اتر آندے نے، امام نے فرمایا اے شمر مینوں پتہ ہے تیری کی سوچ ہے، تیرا کی ارادہ ہے، تیرے بارے میں میرے بابا جان میرے نانا جان رسول پاک نے پہلے ارشاد فرمایا سی سفید داغاں والا کتا میری اہل بیت دا خون پیے گا۔ میرے نبی نے پہلے فرما دیتا سی اے شمر رک جا، مینوں پتہ ہے تیرا ارادہ کی ہے۔ شمر کہندا کٹھیاں ہو کے حملہ کر دیتا جائے، میرے حسین ابن علی دی شان تو قربان جاواں۔ امام حسین پاک نے فرمایا ظالمان رک جا، مینوں پتہ ہے تیرے ارادے دا، جاندی بار میں اپنے نانا جان امام الانبیاء دی اکھاں نو ٹھنڈ بچا لواں، نماز پڑھ لواں، نانا جان دی اکھاں نو ٹھنڈ بچا لواں، کائنات نو پیغام دے دیواں، نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں۔ اپنے بیان میں اس سے ختم کرن لگے آواں، نبی پاک دے غلاموں حسین ابن علی نماز پڑھن لگ دے نے، امام حسین پاک دے یزیدیاں اکٹھیاں ہو کے حملہ کیتا، امام پاک سجدے جانے نے، یزید نے اودے سپاہی نے امام دی گردن تے خنجر چلانا شروع کر دیتا۔ امام تسبیحاں پڑھتے پہنے سبحان ربی العالی سبحان ربی العالی، امام پاک دی روح پرواز ہو جاندی، انا للہ و انا الیہ راجعون۔ امام کائنات نو پیغام دے گئے نے، قرآن دے کاری سہ سہ ڈٹھے، قرآن دے کاری سہ سہ ڈٹھے، پر نماز دا کاری کوئی، نماز دا کاری ویر زنب دا جدی خنجر گھیٹ ہوئی۔ امام پاک اپنی جان بھی دین اسلام دی خاطر قربان کر گئے۔ امام حسین پاک پیغام دے کے کی پیغام دے کے گئے نے، امام پاک نے آخری وقت ہوئی آپ نے نماز ادا کی، اور امام پاک نے پیغام ارشاد فرمایا جدوں حق دی بات آ جائے حق تے ڈٹ جانا، اگر کربلا جیسا بھی عظیم مار کا میدان آ جائے جان چھڑا کے بچنا نہ، اپنی جان دین اسلام واسطے قربان کرنا۔ اللہ پاک ساڑھی ساریاں دی حاضری قبول و منظور فرمائے۔ اللہ پاک مسجد اسلامیہ دی اے محبت نو اللہ پاک صدا سلامت رکھے، ملک زائد صاحب کی محبت نو اللہ پاک صدا سلامت رکھے، آمین سبحان۔